والصلاة والسلام على عباده الذين اصطفى سبحان اللہ. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اور تسی آپ ہی فیصلہ کر لینا، اور تسی آپ ہی فیصلہ کر لینا. اے مجلس خاصہ آمدی، اے آمد حدیث پیغمبر دی تن عظمت ملے سلام دی. ہم کے سب دی حمد و صلوات و بعد درود و سلام انگنت لا تعداد بے شمار سید الاولین والآخرین، امام المجاہدین، امام المرسلین، آقا دو جہاں، عبداللہ لفظ جگر، آمد الریتیم، جگت حبیب، شیمد ویر، پوری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. صلی اللہ علیہ وآلہ وسلم دے ساتھ گرامی تھے. حضرات ہم کے سب دی حمد و صلوات و بعد سامعین محترم، واجب الاحترام دوستوں اور بزرگوں، نوجوان ساتھیوں اور بزرگوں، میں مسافر بندہ اے درد دل نال میں اے دعا کرنا کہ شاہا جنہیں بھی مسجد کے اندر آئے نے اللہ سونے انہاں دا آنا، انہاں دا بیٹھنا، قرآن سننا سنانا، اللہ میرے سمیت سارے سارے دے سب دے گناہ معاف فرما آمین. اور کل قیامت والے دن سارے واسطے نجات دا ذریعہ اور جنت دا سبب بنا آمین. اور جنہ دوست احباب نے آج عظیم و شان دے مثال درس قرآن دا انعقاد کیتا، خصوصاً میرے برادر مکرم، میرے ویر چودھری محمد پرویز صاحب حافظ اللہ، اور اس مسجد امام و خطیب استاد العلماء فضیلت الشیخ میرے مراد حضرت مولانا مفتی محمد رضوان صاحب حافظہ اللہ تعالی کا فرما
اللہ ذوالجلال میرے استاد علماء کرام دی عمر دے اندر جوانی دے اندر اللہ مفتی صاحب دے علم و عمل دے اندر اللہ برکتاں عطا فرمائے آمین ٹھیک ہو آمین آمین مولویاں والے روندنا ماریا کرو اللہ دا قرآن سناندے نے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان سناندے نے دعاواں کریا کرو اللہ جتنے بھی میری جماعت دے خطباء نے علماء کرام نے اللہ قدم قدم دے صبح و شام ہر وقت اللہ تعالی دین دی کم خدمت کر دینے پہ دین دا کم کر دینے پہ اللہ اے دین دے مجاہدہ دی دین دے شیرہ دی اللہ مدد بھی فرما تے اللہ انہاں دی حفاظت بھی فرما آمین اللہ ذوالجلال نے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مسلمان بندے تے 6 حق نے ایک حدیث دے اندر آیا 5 حق نے انہاں 6 حقاں دے وچوں آقا علیہ السلام نے فرمایا پہلا حق اے وے جو کسی مسلمان بھائی نو نے چائے چھڑکائے حدیث سناواں تھوڑا ایمان تازہ کرا تو پھر بات نو کے چلاواں آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ چھک لے لیندا ہے چھک لین والا کہندا ہے الحمدللہ تے سنن والا کی آندا یارحمک اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ یارحمک اللہ کہہ دیندا ہے رب کعبہ دی قسم ہے جب تک روح زمین پہ زندہ رہے گا جب تک زندہ رہے گا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا پوری زندگی اللہ نہ تے کنا دے اندر درد ہون دے گا نہ دندا تے جڑ دے اندر درد ہون دے گا سبحان اللہ سبحان اللہ اللہ پوری زندگی کنا دے اندر تے دندا تے جڑ دے اندر اللہ درد نہیں ہون دے گا جڑا بندہ کہتا ہے یا ہم کرنا تے انشاءاللہ تم کہو گے یا کوئی نہ انشاءاللہ اللہ حدیث سے عمل دی توفیق عطا فرمائے آمین انشاءاللہ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام کو 3 چیزاں پسند تے ابو بکر نو بھی 3 چیزاں پسند بس دونوں ہستیاں دی میں گل کراں گا تے پھر بات کو ختم کر دیاں گا تے انشاءاللہ اللہ نے پھر کسی نے موقع دیتا پھر اللہ لے کے آیا تے عمر دیاں عثمان دیاں علی دیاں تے اللہ ذوالجلال دیاں تے جبرائیل علیہ السلام دی پسند انشاءاللہ پھر میں دساں گا اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر ارشاد فرمایا اللہ ذوالجلال فرماندے نے مالک کائنات نے فرمایا اللہ ذوالجلال فرماندے نے اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ سبحان اللہ اللہ ذوالجلال نے فرمایا دنیا کے نادے لوگوں دنیا کے اندر زندگی گزارنے والے ہو اللہ ذوالجلال کا قرآن اعلان فرما رہا ہے اللہ ذوالجلال کی میسج کی پیغام دے رہے ہیں اللہ ذوالجلال فرما رہے ہیں قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ سبحان اللہ اللہ ذوالجلال نے فرمایا کل کہہ دیو اللہ ذوالجلال نے اپنے پیغمبر کو مخاطب ہو کے فرمایا اللہ ذوالجلال نے فرمایا سونے انہاں نوں دس دیو انہاں نوں اعلان کر دیو انہاں نوں میرا رحمان دا میسج تے پیغام دے دیو اللہ سونے کی آرڈر ہے اللہ سونے کی پیغام ہے کی میسج ہے اللہ ذوالجلال نے فرمایا کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ اللہ ذوالجلال
جلال نے فرمایا سونےو اگر چاہتے نے کہ اللہ ذوالجلال ساڈے نال محبت کرے اللہ ذوالجلال ساڈے نال پیار کر لے اللہ ذوالجلال دی محبت ساڈے حصے دے اندر آ جائے اللہ ذوالجلال دے اثر پر گزردہ بندے بن جائیے اللہ ذوالجلال نو پیارے لگن لگ پئیے تے پھر سونے انہوں اعلان کر دیو دس دیو پھر میں محمد آکے لگنا پے گا میں محمد دی گل مننی پے گی میں محمد دی اطاعت کرنی پے گی یہ پیغمبر نے فرمایا کہ میرے نال عشق کر لو میرے نال لو کر لو نہ فرمایا میری اطاعت کرو میں محمد دی گل من لو طور طریقے تے چل لو اللہ ذوالجلال تواڈے نال آپ محبت کر لے گا اللہ تواڈے نال آپ ہی پیار کر لے گا تے اللہ ذوالجلال نو تساں پسند آ جاؤ گے کی فرمایا اتابعونی یحببکم اللہ اللہ ذوالجلال دے پیغمبر نے فرمایا میں محمد دے آخر لگ جا تے اللہ تبارک و تعالیٰ تواڈے نال محبت پیدا کر لے گا اللہ تواڈے نال پیار کر لے گا اللہ جی اے 125 والے پوچھنے نے پہ اساں تیرے پیغمبر نال محبت کریں گے تیرے پیغمبر کی اطاعت کریں گے گل منیں گے دے گے کی اللہ ذوالجلال نے فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اللہ ذوالجلال نے فرمایا میں انہاں دے زندگی دے گناہ معاف فرما دیاں گا اللہ زندگی دے گناہ معاف فرما دے گا واللہ غفور رحیم اللہ غفور رحیم تے بڑا مہربان ہے درگزر کرنے والا ہے اللہ ذوالجلال دے قرآن دا دوجا مقام سن لو اللہ ذوالجلال نے فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا میں نہ الفاظ دی اس طرح کے ترجمانی کر جاواں پنجابی زبان دے اندر میرے اپنے بنائے جملے تے الحمدللہ ہر خطیب ہر امام جملے پڑھدا ہے اللہ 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 اکبر کبیرہ سانو دس زمین آسمان نے ساڈے نبی دیاں اونچیاں شان نے سانو دس زمین آسمان نے ساڈے نبی دیاں اونچیاں شان نے گواہی دیندیاں پنج اذان نے گواہی دیندیاں پنج اذان نے ساڈے نبی دیاں اونچیاں شان نے او سونا مکہ شہر نرالا ہے او سونا سونا مکہ شہر نرالا ہے میں جتھے جمیا کملی والا ہے میں جتھے جمیا کملی والا ہے اوتھوں نکلیاں سونے دیاں کاناں نے ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے سانو دسیا زمین آسمان نے ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے رب دے قرآن دا تیجا مقام سنو اللہ ذوالجلال نے فرمایا اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ والصالحين وحسن أولئك رفيقا
تو لوکاں دے اندر ہو جائے گا جنہاں تے میں رب رحمان نے اپنا فضل کیتا ہے اپنا کرم کیتا ہے اللہ اللہ آنا جوانا پہلی جواب نکلی ہے رب نے قرآن میں دسیا ہے اللہ فرماتے ہیں علیہم من النبیین او دے نبیوں دی جماعت ہے سبحان اللہ نبیوں دی جماعت ہے علیہم من النبیین وصدیقین پہلے نمبر تے نبیوں دی جماعت ہے دوسرے نمبر تے وصدیقین صدیقین دی جماعت ہے فرمایا وشہداء والصالحین تیسرے نمبر تے اللہ سبحانہ نے فرمایا شہداء دی جماعت ہے نیک لوگوں دی جماعت ہے کل قیامت والے دن اللہ سبحانہ امام یافتہ لوگوں کے اندر ساتھ دے دے گا اللہ نیک لوگوں کا ساتھ دے گا ولیوں کا ساتھ دے دے گا آمین او تو اللہ سبحانہ دے پیغمبر دی سانو شفاعت ہوئے گی او تو اللہ سبحانہ نبیوں کا گوان عطا فرمائے گا نبیوں کا ساتھ دے گا جو تو اسا اللہ اس رسول دے اطاعت کریں گے فرما برداری کریں گے اللہ رب دے قرآن دا چوتھا مقام سندرال اللہ سبحانہ فرماتے ہیں کہ میرا دل کر دے میں تنوں رج رج قرآن پڑھ کے میں سنندا رہاں اللہ سبحانہ نے فرمایا اللہ سبحانہ فرماتے ہیں وما آتاکم الرسول فخذوه اللہ سبحانہ نے فرمایا 125 تک والے ہون اللہ سبحانہ فرما رہے ہیں میرا پیغمبر جو تم دے دے تے لے لو میرا پیغمبر جو تم دے رہے تے لے لو جتوں میرا پیغمبر روک دے تے رک جاؤ جتوں منع کر دے تے رک جاؤ جتے چلائے تے چل جاؤ جتے بیٹھائے تے بیٹھ جاؤ میرا پیغمبر جو کہہ دے تے من لو اللہ اکبر کبیرہ جتوں رک جاوے تے رک جاؤ پیغمبر کرو اگے ودنا پیغمبر کرو اگے نہیں ودنا پیغمبر دی اطاعت کرنی ہے اللہ اکبر کبیرہ آن سندا نوجوان ان الفاظ دی میں ترجمہ اس طریقے کر جاواں آقا دیاں جنات بنائیں سنتا جنت وچ آقا جی دے نال ہوے گا وما آتاکم الرسول فخذوه جن آقا دیاں جنات بنائیں سنتا جنت وچ آقا جی دے نال ہوے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا سواری دی مہار بھار کے اگے اگے چلدا پہلال ہوے گا آقا سواری تے سوار ہون گے سچے کبے مدنی دے یار ہون گے آقا دی سواری دی مہار بھار کے اگے اگے چلدا پہلال ہوے گا او سنت رسول نال پیار کر لے او سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا کر لے پیار نال سینہ ٹھنڈا کر لے کوثر دا جام ملے تینوں پینوں کوثر دا جام ملے تینوں پینوں پلان والا آمینہ دا لال ہوئے گا میرے باپ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم الرحیق المختوم دے اندر لکھے ہیں میرے باپ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے سوا
सियाबा मैं मुहम्मद नूं तीन चीज़ां नाल प्यार है मैं मुहम्मद तीन चीज़ां नूं पसंद करना वा मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अतीब आका फरमाते हैं अहु बिबाए लैकुम मिन दुनियाकुम मिन सलास आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरे सहाबा पहले नंबर ते मैनू पसंद है अतीब खुशबू मैं मुहम्मद बड़ा ही पसंद करना वा से मुस्लिम के अंदर हदीस रबी अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु अल्लाहु अकबर कबीरा वो बयान करते हैं एक दिन आका अलैहिस्सलातु वस्सलाम साडे घर दे अंदर सोते ने लेटे ने मेरी मां जी उम्मे सुलैम रज़ी अल्लाह तआला अन्हा आया बेदिया की ने आका तशरीफ फरमाने दे सोते ने लेटे ने मेरे पाक पैगंबर ने मथे को पसीना मोती बन बन के डिगदाए पिया मां जी उम्मे सुलैम ने एक डब्बी चुक ली है डब्बी चुक लैन तो बाद मेरे पाक पैगंबर दा पसीना बंद कर लैंदी उन्हें ते मेरे आका दी नजर खुल मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दी आंखों खुली ना आका फरमाते ने नी उम्मे सुलैम ऐ की करनी है भाई ते उम्मे सुलैम फरमाती ने सोनियो मैं तोड़ा पसीना जमा करनी है भाई आका सोनियो जेड़ी खुशबू तोड़े पसीने दे विच आंदी है रब्बे ज़ुलजलाल दी कसम ओ कस्तूरी दे अंबर भी मुकाबला भी नहीं कर सकदी मेरे पाक पैगंबर ने जिस्म दे विच खुशबू ना बढ़ना आया कर दिया आना जवाना मेरे पाक पैगंबर खुशबू नु क्यों ना पसंद करदे होण एक दूसरी रिवायत दे अंदर आया कि मेरे पाक पैगंबर दा ए हिस्सा भी अनस बिन मालिक ए खुशबू पसीने ए पैगंबर दा पसीना डब्बी दे अंदर बंद कर देने दे जिस्म ते ला लेंदे ने ईदगाह दी तरफ गुजरे न ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम तो गुजरन लगे आका फरमाते ने यार अनस गलत सुनना यार गलत सुनना अनस फरमान लगे जी या रसूल अल्लाह जगह दे इमाम ने फरमाया यार अनस खुशबू किथों लाई आ इस तरीके महसूस होंदा है जिस तरीके जन्नत दे विचों कस्तूरी दे अंबर दे हुल्ले आ रहे हो सुभान अल्लाह अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला फरमान लगे सोने तो पता मैं कभी अतर ते परफ्यूम खुशबू में इस्तेमाल नहीं कीता आका फरमाते हैं यार अनस इस तरीके तेरे बदन दे विचों खुशबू आती है जिस तरीके जन्नत दे विचों खुशबू आ रही है और सुभान अल्लाह ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी फरमान लगे सोनियो एक दिन मैं बड़ा पसीना जमा कीता कि मैं बतौरे खुशबू बदन ते लावांगा आका सुने और तो कोई खुशबू नहीं मैं इस्तेमाल की तो तोड़ा पसीना मैं बदन ते लाया ते मेरे पाक पैगंबर दा पसीना भी आला ते मेरे पाक पैगंबर दा बदन भी आला मेरे पाक पैगंबर दा सीना भी आला मेरे पाक पैगंबर दा उठना बैठना भी आला मेरे पाक पैगंबर दी गुफ्तार भी आला मेरे पाक पैगंबर दा कुरान पढ़ना भी आला मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा पढ़ना भी आला ते साहबे ने बड़ी प्यारी बात कर दी थी कमाल ही कर छड़िया अंबर से बेहतर थे वो कतरे ओए अंबर से बेहतर थे वो कतरे जो गिरते थे पेशानी से ताहिर अतहर पाक मुनव्वर और ताहिर अतहर पाक मुनव्वर पसीना कमली वाले का प्यार मोहब्बत नाल मिलदे ने वे आका फरमाते ने मेरे सियाबा
پسند خوشبو ہے میں محمد خوشبو نو بڑا پیار کرنا بڑی پسند کرنا کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دوسری میری پسند ہے آقا فرماتے ہیں والنساء آقا علیہ السلام نے فرمایا میں اپنی بیویاں نال بڑی محبت کرنا اپنی بیویاں نال اپنی ازواج نال بڑی محبت کرنا بڑا پیار کرنا اللہ اللہ ادھر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ماجی عائشہ کے حجرے دے اندر لیٹے نے میرے پاک پیغمبر علیہ السلام دی بیوی میری بڑی روحانی اماں جان سیدنا عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ عالمہ فاضلہ قاریہ رضی اللہ تعالی عنہا اس کے قدر اندر تشریف فرمانے ایک عام والی عورت آئی نا ماجی عائشہ صدیقہ دے نام میں گفتگو نے گلاں باتاں کرنیاں جا رہی نے اس عورت دی آواز اس بی بی دی بولن دی آواز میرے پاک پیغمبر دے کنا دے اندر پئی نا میرے پاک پیغمبر علیہ السلام جلدی دے نام بان آئے کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے ایسے کے نظرانیاں کیتیاں نے کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عائشہ نی میری عمرہ آقا فرماتے ہیں عائشہ میں نے انج لگدا سی پیا جس طریقے میری خدیجہ ہی آ گئی ہے نی عائشہ میں نے اس طریقے لگدا سی پیا جس طریقے میری خدیجہ ہی آ گئی ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام دی بیوی عائشہ میری تھوڑی روحانی اماں جان فرمان لگی سونے ہو او وڈیری عمر دی خاتون ہے او دے ضعیف خاتون ہے بڈھی آقا سنے تو تے فوت ہوئے نو کافی عرصہ ہو گیا آقا سنے خدیجہ تو بعد اللہ تبارک و تعالی نے تانوں اللہ تے اللہ خوبصورت بیوی عطا فرما دی تھی نے آقا سنے اج بھی خدیجہ پہ کر دے ہو تے میرے پاک پیغمبر علیہ السلام نے نظر تانوں چکیاں نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا شاہ میں خدیجہ کیوں نہ کراں وہ خدیجہ دے میں محمد دے بڑے احسان میں بڑیاں نیکیاں نے میاں عائشہ جدوں مکے والے نے مینوں جھٹلایا مکے والے نے میرے تے ظلم تے زیادتیاں کیتیاں مکے والے مینوں جھٹلاندے سن پے تے اے خدیجہ میری تقسیم پہ کر دی سی تصدیق پہ کر دی سی اے عائشہ جدوں مکے والے نے میرے تے ظلم کیتا تے او خدیجہ تاکہ نو سار میرے زخموں پر کریا کر دی پھیلایا کر دی اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر نے فرمایا شاہ خدیجہ کیوں نہ کراں بس خدیجہ دے بدن دے وچوں اللہ تبارک و تعالی نے 4 بیٹیاں دا میں محمد نو منہ ویکھنا نصیب فرمایا اللہ اکبر کبیرہ تے کوئی بیٹیاں دا منہ ویکھنا نصیب فرمایا خدیجہ کیوں نہ کراں تے ماں جی عائشہ فرماندی ہے سونے او خدیجہ نہیں سی خدیجہ دی بہن حنا آئی سی رضی اللہ تعالی عنہا بیان جوانا میں تے کیا کرنا اللہ سبحانہ دی قسم جو بی بی ہمدرد مل جائے سامنے نال والی مل جائے اپنے میاں دا خیال رکھنے والی مل جائے اپنے میاں دا درد وڈان والی مل جائے تے خدا دی قسم میاں محبت کرنے تو بعد اگر بندہ اپنی کدی ہم سفر دستے بازو میں نہیں بھی بلیا کردا اے بیٹا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میاں عائشہ میں اپنی خدیجہ کو کس طریقے پر سکھنا اللہ آقا فرماتے ہیں میرے صحابہ میری دوسری پسند ہے والنساء آقا فرماتے ہیں میرے صحابہ میں اپنی بیوی نال بڑی پیار تے محبت کرنا خیر نہ خوشی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا خیر من اہلی وانا خیر من اہلی تو جو بہترین آدمی ہوئے جڑا بندہ اپنی بیویاں نال پیار محبت کرتا اپنی بیویاں نال اچھا ہے
تے خیر نال ماڑی جی کرنا والی موڈا ٹچ کیتا نہیں تے ساڑیاں پہلے 12 بولیاں تاراں جنہ پہلے اشارہ کی دیا ہیں اللہ ذو الجلال سے واپس کے اندر پیار محبت کرن دی توفیق عطا فرمائے آمین تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا تیسرے غزل میں آقا فرماتے ہیں قرۃ عینی فی الصلاۃ آقا فرماتے ہیں میرے صحابہ نماز میں محمد دی اکھاں دی ٹھنڈک سبحان اللہ نماز میں محمد دی اکھاں دی ٹھنڈک دل دا سکون دل دا چین میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کسی کو پریشانی آئے تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا 2 رکعت نماز ادا کر لیا کرو اللہ تبارک و تعالیٰ تھوڑیاں پریشانیاں دور فرما دیں گے اگر تیسری پسندیدہ بات پیغمبر علیہ الصلوۃ والسلام کی تفصیل بیان کرا تو وقت بڑا چاہیے میں ٹچ کرن دے بعد نو کے چلاواں میرے باپ پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ میری تیسری پسند ہے قرۃ عینی فی الصلاۃ نماز میں محمد دی اکھاں دی ٹھنڈک ہے نماز میں محمد دا دل دا چین دل دا سکون ہے میں ایمانداری نال دسو اللہ دے پیغمبر نوں تیسری پسند کیڑی ہے نماز بولو بولو کیڑی ہے آخری صلوات و سلام جب آخری ایام سن نا ایتوار تے اگلا دن سوموار دا درمیانی والی رات شیخ محترم میرے استاد محترم بیٹھے نے انہاں دی موجودگی دے اندر میں گل کر رہا ہوں ایتوار تو سوموار درمیانی والی رات میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کی آخری رات تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو غشیاں پے گئیاں تو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام الصلاۃ اینما ملکت ایمانکم میرے پاک پیغمبر وہ تو بھی نماز پکار دے رہے میرے صحابہ کیا نماز ادا کرنی جا کوئی نہ آقا نماز کوئی نہیں ادا کی تھی تے میرے پاک پیغمبر کے صحابہ انتظار دے اندر نے اللہ کدوں سارا نبی آئے گا امامت والے مسلح تے چڑھ کے اللہ سنے سنے نمازاں کرائے گا اللہ دی قسم خطیب بھی اللہ تے پیچھو مقتدی بھی اللہ امام بھی اللہ تے مقتدی بھی اللہ تے میرے باپ پیغمبر علیہ الصلوۃ والسلام آخری ایام نے تب بھی نماز پہ کرتے تو اس نبی دا امتی کی کرتا ہے پیا چاہے خوشی ہے چاہے غمی ہے چاہے دکھ ہے چاہے تکلیف ہے اللہ ذو الجلال دی قسم نمازاں دی پرواہ ہے ہی کوئی میرے باپ پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ جہنم دے 80 طبقے نے میرے باپ پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے نے جان بوجھ کے ایک نماز چھڑ دی تھی آخری صلوات و سلام نے فرمایا اسے ایک نماز چھڑن دی وجہ سے اللہ تبارک و تعالی جہنم دے ایک طبقے دے اندر چھٹے گا 80,000 سال تک بندہ سڑتا رہے گا استغفر اللہ میں تو انہیں ساتھ دیا اینجے اتنا بڑا طبقہ ہوئے گا جس طریقے ضرورت تمہارا تحصیل محلسی ہے ادھر انہوں بھی بڑا ہوئے گا اتنا بڑا طبقہ ایک ہوئے گا جہاں پتہ ایک نماز چھڑ دیتے ہیں تے جہنم دے سالت روگے نے تے طبقے 80 نے تے میں نے اپنی ایمانداری نال دسو تے جڑے جس بندے نو 80,000 سال تیکر 80 سال تیکر ایک طبقے دے اندر سٹ دیتا جائے تے میرے ایمانداری نال دسو کہ حال کی بنے گا 80 سال تو تھوڑے نہیں دو نمازاں پڑھ لیاں 3 چھڑ دیتیاں 3 پڑھ لیاں 2 چھڑ دیتیاں اسی اپنی مرضی دی نماز پڑھنی ہے اسی اپنی مرضی دا دین پڑھا ہے اللہ تبارک و تعالی سن قرآن دی سمجھن دی توفیق عطا فرمائے آمین میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کنیاں گلاں کیتیاں آقا نوں کنیاں گلاں نال پیار ہے 3 یاد رہنگیاں نا انشاءاللہ میرا موضوع یاد رکھ لے جے کہ گلاں نہ یاد رکھیا جے کہ انشاءاللہ اے مکمل موضوع میرے 2 جملے اس موضوع تے یوٹیوب تے تانوں انشاءاللہ مل جان گے میرے باپ پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرمان لگے سونےو صدقت یا رسول اللہ آقا سونے تساں بھی سچ فرمایا ہے ابو بکر نے بھی تیرے گلا سنو تے میرا سلام ہے تے میرے باپ پیغمبر علیہ الصلوۃ والسلام دا یار فرمان لگے سونےو میں ابو بکر نوں بھی تین چیزاں نال پیار ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا یار ابو بکر دسنا
جنابی ابو بکر خود ابو بکر دیے چہرہ مصطفیٰ دائے تے میرے خطیب میرے دل دے جانی دل دے ٹکڑے شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب حفظ اللہ تعالی